اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق بہ، اور او ہستی جو سچ نو لے کے آئے، وصدق بہ، اور او جس نے اس سچ دی تصدیق کی، اولئک ھم المتقون، یہ سب متقین لوگ ہیں۔ کسی بھی نیکی کار خیر یا عمل صالح دی اس کو بڑی عظمت اور کی ہو سکتی ہے کہ خالق کائنات اس نیکی دی سند قرآن پاک وچ نازل فرما دے، اس دی مقبولیت اتے موڑ رب العالمین لگا دے، اس نیکی دی عظمت و شان وچ کس میں شک ہو سکتا ہے؟ اپنی زبان تو ہر کوئی اپنے آپ کو اچھا کہہ سکتا ہے، لوگ کہندے رہندے، دنیا اپنی سوچ وچ اپنے تصور وچ کسی چیز دا معیار خود قائم کر کے اس نو اچھائی یا برائی دا نام دے سکتی ہے، مگر اچھائی اور بلائی یہ معیار جو رب العالمین نے قائم فرمائے، اور پھر جنہ دیاں اچھائیاں اور بلائیاں نو اس خالق کائنات نے قرآن پاک وچ بطور سند ذکر کر دیتا، انہاں دی نیکی اور عظمت وچ کس نوں شک ہو سکتا؟ یہ مبارک جملہ قرآنیہ یہ وچ رب العالمین نے اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا ذکر فرمایا کہ والذی جاء بالصدق، سچ نو لے کے آئے نے، وصدق بہ، اور او پھر جن نے اس سچ دی سب تو پہلے تصدیق کی تھی، بقول علی المرتضی رضی اللہ عنہ، جناب شیر خدا خود فرماندے نے کہ اس مبارک قرآنی جملے وچ وصدق بہ تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، رب فرماندا ہے کہ اس نے اس سچ دی تصدیق فرمائی ہے، اور اتنی عظمت و شان والا کہ بارگاہ رب العالمین وچ صدیق دا لقب ملے، بلکہ آپ دی والدہ محترمہ حضرت ام الخیر رضی اللہ عنہا شرف صحابیت مشرف ہوئی ہیں، جس دن پہلی مرتبہ حضرت ابو قحافہ بعد میں شرف صحابیت حاصل ہوئے، جناب ابو بکر دے والد گرامی نے اپنے بیٹے نو لے کے بت خانے وچ گئے، جا کے فرمایا ہا اٹھائے آلہتک السم العلا فاسجد لہا یا ابا بکر، بیٹے انہاں نو سجدہ کر، یہ تیرے بلند و بالا معبود نے، رب نے۔ اتنی بات کر کے ابو قحافہ بت خانے تو باہر چلے گئے، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ پہلی مرتبہ بت خانے چاہے، بچپن آئے، ایک بت کے سامنے کھڑے ہو کے کہنے لگے انی جائع فاطعمنی، لوگ تینوں اپنا معبود سمجھ کے تیری عبادت کر دینے، مینو بھوک لگی ہے، مینو کھانا کھلا، کھانا کھلا مینو، انی آرن پاک سے نہیں، مینو لباس دی ضرورت ہے، لباس مہیا کر۔ بت سی، نہ بول سکتا سی، نہ بولنا سی، آپ نے پتھر پھڑیا، اپنے صداقت بھرے بازو نو لہرا کے فرمایا اگر تو واقعتاً معبود ہے ہم نہ لگ سکا، کھانا مینو تو نہیں کھلا سکیا نہ صحیح، پانی نہیں پلا سکیا نہ صحیح، مینو لباس فراہم نہیں کر سکیا نہ صحیح، ہم نہ لگ سکا، میرے پتھر کو اپنا آپ بچا ہی لے، اپنا آپ بچا ہی لے۔
اتنی بات کر کے آپ نے پتھر ماریا، پاش پاش کر دی۔ والد باہروں کھڑاک سن کے آئے، بیٹا یہ کی کیتا ہی؟ عرض کیتا ابا جی جو ویکھ رہے ہو۔ ایک ہی کیتا ہی جی جو ویکھیا جی۔ اس ویلے غصے نال باہوں پھڑیا، کر لیا کے جناب ام الخیر نو ابو قحافہ کہن لگے پوچھ اپنے پتر نو کی چن چاڑ کے آیا ہے؟ جناب ام الخیر نے پوچھا، ابو قحافہ نے خود وضاحت کی تھی کہ میں بت خانے سے چھوڑ کے چلا گیا سا تو انہیں بتاں نو توڑ دیتا ہے۔ اس ویلے حضرت ام الخیر نے عرض کیتا اے میرے شوہر انہوں کچھ نہ کہو۔ جس دن اس بچے دی پیدائش ہوئی سی نا یہ الفاظ میرے کنا وچ بار بار سنائی دیندے سن، یا آمۃ اللہ بالتحقیق ابشری بالولد العتیق اسمہ فی السماء الصدیق والے محمد صاحب و رفیق۔ اللہ دی بندی تینوں مبارک ہوئے، رب نے تینوں ایسا بیٹا دیتا ہے جڑا عتیق ہے، آسمانہ تے دا نام صدیق ہے اور رب دے آخری نبی دا صاحب تے رفیق ہے۔ آسمانہ تے دا نام صدیق، تو جنوں رب سچا آکھے وہ دی سچائی چ کنوں شک ہو سکتا ہے؟ تو جنوں ایسے سچے وچ بھی سچائی نظر نہ آئے پھر وہ خود جھوٹا ہے۔ جنوں ایسے سچے وچ بھی جھوٹ نظر آئے اور ایسے سچے کی صداقت بھی نظر نہ آئے او دا ایمان آپ سراپا کذب اور سراپا خرافات اور سراپا جھوٹ ہے۔ جنوں سیدنا صدیق اکبر دے وچ بھی صداقت نظر نہ، یہ تو سی نا نظرے الوہیت دے وچ مقام صدیق اکبر تے نظر نبوت دے وچ مقام صدیق اکبر۔ آقا فرماندے نے میری ساری امت اٹھے ابو بکر دا شکر کرنا واجب ہے، ابو بکر دا شکر کرنا واجب ہے۔ آپ فرماندے نے اس واسطے کہ ما لأحد عندنا یزن الا وقد کافیناہ، لوگوں جن بھی میرے تے کوئی احسان کیتا ہے، ساڈے آقا فرماندے صلی اللہ علیہ وسلم فرمایا جن میرے تے احسان کیتا ہے میں سارے دے احساناں دا بدلہ دے چھڑے ہیں۔ ما خلا ابا بکر، سوائے ابو بکر، انہیں جڑے اسلام تے ساڈے نال تعاون تے احسان کیتے نے نا، یقافع اللہ بہا یوم القیامہ، قیامت والے دن رب انہاں احساناں دا بدلہ دے گا۔ باقی ساری خلق دے جن احسان نے، ساری مخلوق نے جن بھی ساڈے نال حسن سلوک کیتا ہے سارے نو بدلہ دے چھڑیا، سب نو احسان بدلہ دے چھڑیا سوائے ابو بکر تو۔ ما نفعنی مال ابی بکر، سمجھے نے جو نفع میں نو ابو بکر دے مال نے پہنچایا نا، ما نفعنی مال احد قطو، کسی اور دے مال وچ مینوں برکت حاصل ہوئی۔ نظر نبوت وچ کی مقام ہے تے صحابہ کرام دی نظراں وچ کی مقام ہے۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتانی جبریل فاخذ بیدی فارانی باب الجنہ الذی يدخل منه امتی فقال ابو بکر وددت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی کنت معک حتی انظر الی فقال یا ابا بکر اما انک اول من يدخل الجنة من امتی او کما قال نبی صلی اللہ علیہ وسلم۔ یہ عظمتاں شاناں اور کدے حصے وچ آنیاں نے، ان رتبے تے نے بلند مقام اور کنوں ملنے نے؟ امام الانبیاء دی غلامی دا انہاں فیض ملیا، میرے رب نے انہاں مہربانیاں دے دروازے کھولے، انہاں عظمتاں شاناں نال نواز چھڈیا۔ ابو قحافہ دے بیٹے ابو بکر صدیق رضی اللہ عنہ نو اللہ دے پیارے حبیب فرماندے نے صحابہ کرام دا جمع غفیر ہے، آپ نے فرمایا میرے پیارے غلاموں اج جبریل میرے کول آئے سن، جبریل نے میرا ہاتھ پھڑیا، جبریل میرا ہاتھ پھڑ کے مینوں ایک پاسے لے گئے، پھر عرض کیتا آقا سامنے ویکھو، آقا فرماندے نے میں ویکھیا تے مینوں دھرتی تے کھلوتیاں او دروازہ نظر آ گیا، جنت دا او بوا نظر آیا جدے وچ میری امت نے جنت وچ داخل ہونا وے۔ آپ فرماندے نے مینوں محفل وچ بیٹھیاں اپنے صحابہ دے وچ بیٹھیاں جبریل آئے فاخذ بیدی، جبریل نے میرا ہاتھ پھڑیا، فارانی باب الجنہ،
جنت دا او بوا مینوں وکھایا جدے وچوں میرے غلاماں نے جنت وچ داخل ہونا ہے. جدوں اتنی بات ہو گئی امام الانبیاء نے بات ارشاد فرمائی. ابو بکر صدیق ضد کر بیٹھے مچل گئے. عرض کیتا آقا میرا دل کردا ہے جدوں جبریل نے تہاڈا ہاتھ پھڑے جدوں تسی جنت دا دروازہ ویکھدے سو کہ کاش ادوں میں بھی آقا دے قدماں 'چ بیٹھا ہوندا اے غلام بھی پیراں وچ بیٹھا ہوندا تاکہ میں بھی جنت دا دروازہ ویکھ لیندا. عرض کیتا آقا بدک تو میرے دل وچ خواہش پیدا ہوئی ہے میرے دل وچ پیار شوق ہے آقا آرزو میرے دل وچ جدوں تسی جنت دا دروازہ ویکھیا کاش میں بھی اس ویلے تواڈے کول ہوندا حتی انظر الی تاکہ میں بھی ویکھ لیندا. آقا دی بات تے غلام دی بات پھر نتیجہ ویکھ. آقا فرماندے نے جبریل آئے میرا ہاتھ پھڑ کے تے مینوں جنت دا دروازہ وکھایا. کیونکہ سارے آقا زمین تے بیٹھ کے جنت بھی دیکھ لیندے نے دوزخ بھی دیکھ لیندے نے ساری کائنات نو. اے ساڈے پیارے نبی کریم آکھو صلی اللہ ساڈے آقا دی شان ہے. او کسے اور دا کوئی بے خبر ہوے گا جس نو نہ تے امت دے اعمال دا پتہ ہے تے نہ دیوار دے پیچھے دی خبر ہے. او کسے اور بے خبر کوئی نبی کسے دا ہوے گا کوئی کسے دا کوئی جھوٹا نبی ہوے گا کوئی مرزے دی طرح جو امام الانبیاء نے سارے نبیوں کے سردار نے جدی شان علم نشرا لا کا صدرہ تھا. رب فرماندا حبیب تیرا سینہ کھول دیتا ہے وہ تے زمین تے بیٹھ کے جنت بھی ویکھ لیندے نے جہنم بھی ویکھ. عرض کی تاکہ کدی میں ہوندا نا تے میں بھی جنت دا بوا ویکھدا کدی میں ہوندا تواڈے کول تے میں بھی جنت دا تے ویکھو اگوں آقا نے کی فرمایا. آکھو سبحان اللہ. انج نہیں جے شان صدیق اکبر سن کے واقعی سینے تے ٹھنڈ پیندی تے با وادے بلند کہہ دے سبحان اللہ. آپ نے فرمایا ابو بکر تو کی کہے عرض کی تاکہ وددتو انکا حضور میں چاہنا اس ویلے وددتو انی کنتو معکا میں تواڈے کول ہوندا حتی انظر الی تاکہ میں جنت دا دروازہ ویکھ لیندا. آپ نے فرمایا اے دک تینوں ابو بکر نکالی کرن دی کی ضرورت ہے. آقا میں تو دیکھنا چاہنا. فرمایا اما انکا یا ابا بکر اول میں یدخل الجنت من امتی مشرق و مغرب والے شمال و جنوب والے سب سنو. امام الانبیاء نے فرمایا ابو بکر تو کہنے میں دروازہ دیکھ لیندا میری ساری امت وچوں اس دروازے وچوں سب تو پہلا تو ہی داخل ہونا. میں میری ساری امت وچوں تیرے تو پہلا جنت وچ کوئی بھی نہیں جان لگا. ابو بکر تیرے تو پہلا جنت وچ کوئی بھی نہیں جان لگا. ساری امت وچوں سب تو پہلا وہ دروازہ تیرے واسطے کھلنا ہے. جی غلام نو پیار ہے نا آقا نال تے جنت نال تے پھر آقا خدا ذات علم دے ذریعے حقائق تو پردہ بھی اٹھا رہے نے کہ اپنے غلام دی عظمت بھی بیان فرمائے تو میں داخل ہوئے. اس واسطے پھر کیوں نہ عظمتاں شانہ والے اس یار غار دے تذکرے کریے وہ جنہ دا ذکر خیر نبی دے غلاماں نے کیتا. سنو کیویں کیتا. حدیث خود الفاظ نے ان عمر رضی اللہ تعالی عنہ ذکر عنده ابو بکر فبکا فقال وددت ان عملی كله مثل عمله يوما واحدا من ايامه وليله واحده من لياليه والليل اما ليلته فصار مع النبي صلى الله عليه وسلم الى الغار فلما انتهى اليه فقال النبي صلى الله عليه وسلم والله لا تدخله حتى ادخل قبلك فان كان فيه شيء اصابني دونك فدخل فقصه فوجب في جانبه ثقبا فشق ازاره وصدها به وبقي من حسنان فالحقهما رجليهم فيهما فقال ادخل يا رسول الله صلى الله عليه وسلم فدخل النبي صلى الله عليه وسلم فوضع راسه في حجره فنام فلدغ ابو بكر من الجهر ولم يتحرك مخافة أن ينتبه رسول الله صلى الله عليه وسلم فسقطت دموعه على وجه النبي صلى الله عليه وسلم فقال يا أبا بكر ما لك قال لذبت فداك أبي وأمي قال فتفعل
فذهب ما يجده ثم انتقد عليه وكان سبب موته واما يومه فلما قبض النبی صلی اللہ علیہ وسلم ارتدت العرب وقالوا لا نؤدي زکاة فقال لو منعوني اقالا لجاهدتهم عليه فقلت يا خلیفۃ النبی صلی اللہ علیہ وسلم تألف الناس وارفق بهم فقال لي اجبار في الجاهلیہ وخوار في الاسلام انه قد انقطع الوحی وتم الدین اینقص وانا حی۔ حضرت سیدنا عمر فاروق اعظم سارے آخو رضی اللہ عنہ، وہ کڈے سونے میرے آقا دے یار نے، انہاں دے نام کڈے پیارے نے، انہاں دی شانت رتبے کنے اعلیٰ نے۔ حضرت عمر فاروق اعظم دے سامنے ایک بندے نے ابو بکر صدیق دا ذکر کیتا، حضرت سرکار فاروق اعظم دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، آپ رو پے نے، جڑے بندے کول بیٹھے نے حیران ہو گئے، اے سرکار فاروق اعظم امیر المومنین ہو کے ابو بکر دا نام سن کے روئے کیوں؟ آپ نے فرمایا میرے رون دی وجہ تسی نہیں جان دے، میں تے اس واسطے رونا، رب العالمین دی بارگاہ وچ سوال کرنا، الہ العالمین میری ساری زندگی دے دناں دیاں عبادتاں، دناں دیاں نیکیاں ابو بکر دے ایک دن دے برابر کر دے، میری ساری زندگی دیاں راتاں دیاں عبادتاں ابو بکر دی ایک رات دے برابر سمجھ لے۔ اس واسطے لوگ کہندے نے کہ چنگیاں نو چنگے ہی پہچان دے نے، کھریاں دی کھرے ہی قدر کردے نے، وہ جڑے آپ کھوٹے ہون گے، جڑے آپ اندروں کالے ہون گے، انہاں کی قدر کرنی ہے سچیاں تے سچیاں لوکاں دی۔ تے انہاں کول پوچھ کے دیکھو، حضرت سیدنا عمر فاروق اعظم تے ایتھوں تک کہندے رہے نے رب العالمین کاش ابو بکر دے سینے دا میں ایک وال ہوندا، سینے اتے جڑے وال نے نا، کاش ابو بکر دے سینے دا میں ایک وال ہوندا، یہ رتبہ رو پے نے۔ آپ نے فرمایا رویا اس واسطے ابو بکر دیاں ایک رات میری ساری زندگی دیاں راتاں دے اگر انہاں نوں ایک رات دے برابر درجہ مل جائے میری بڑی اہمیت سمجھی جائے گی۔ ساتھیاں پوچھیا اور رات کیڑی؟ آپ نے فرمایا رات ہو جدوں امام الانبیاء نوں موڈیاں تے چک کے غار ثور والا ابو بکر جا رہے سن، فلما انتہا الی الغار، جدوں غار وال جا رہے نے موڈیاں تے چک کے، پتہ ہے ساڈے نبی کریم آکھو صلی اللہ آپ وہ نے کہ حضرت شیر خدا علی المرتضیٰ بڑی طاقت اور ہمت والے شخص نے، کوئی شک نہیں اس بات میں، مگر ساڈے آقا دا مبارک وجود اور جسم ہوئے جس میں جناب علی المرتضیٰ نہیں سن اٹھا سکتے۔ عرض کیتا آقا میرے موڈیاں سے، آپ نے فرمایا علی تو یہ بوجھ نہیں اٹھا سکتا، علی یہ بوجھ یہ بھارا ہے، جس بوجھ نو کوئی نہ اٹھا سکے۔ ابو بکر صدیق تیری طاقت تو قربان، تو موڈیاں تے چک کے کتنے میل بلندیاں چھڑیاں۔ عالم کی یہ کیا مقام محبت و عرفان ہے، ارے دو جہانوں کا کاندھوں پہ سلطان ہے، دو جہانوں کا کاندھوں پہ سلطان ہے، دو جہانوں کا کاندھوں پہ او سلطان جن کی وجہ تو کائنات دے ذرے ذرے شرف مقام عزت عظمت رتبہ تے شانہ ملیا، او آقا زمین تے رہن تے زمین آسمان تو افضل، آسمان تے جان آسمان زمین تو افضل، جتھے آقا دے قدم ہون او جگہ ساری کائنات تو افضل، تے جدوں آقا دے قدم ابو بکر دے موڈے دے اٹھے نے بلا شک و شبہ ابو بکر دے موڈے عرش معلی تو بھی زیادہ شان والے۔ کیا مقام محبت و عرفان ہے، دو جہانوں کا کاندھوں پہ سلطان ہے، دو جہانوں کا کاندھوں پہ سلطان ہے، دو جہانوں کا کاندھوں پہ سلطان۔
آقا ادھر کافرن دیاں مانتا شیر خدا اپنے پیارے یار جناب علی المرتضی رضی اللہ عنہ دے حوالے کر کے علی امانتا صاحب کوئی آخے نا مسلمانوں دا نبی امانت خیانت کر گیا امانتا پہنچا کے آنیاں نے ادھر فرمایا ابو بکر کافرن دیاں امانتا شیر خدا دے حوالے کر دیتی نے میں اللہ دا نبی ہاں نبوت رب دی امانت ہے تیرے حوالے میں تو چک لے دو جہانوں کا کاندھوں پہ سلطان ہے دو جہانوں کا کاندھوں پہ سلطان تارے جھک جھک کے کہتے ابو بکر کو تارے جھک جھک کے کہتے ابو بکر کو کہکشاں تیرے قدموں پہ قربان ہے کہکشاں تیرے قدموں پہ قربان ہے کہکشاں تیرے قدموں پہ قربان ہے کہکشاں تیرے قدموں پہ قربان وہ منظر کیسا ہوئے گا پتہ ہے ساڈے آقا دا جسم ایڈی شان والا ہے جڑی شے نو لگ دے وہ شے شان والی حدیث پاک دے وچ نا ایک صحابی دے گھر روٹی کھا کے میرے آقا نے ایک دسترخوان پونا کپڑا او دے نال ہاتھ پونج لے صاف کر لے او صحابی کہندے نے پھر جدوں بھی اس کپڑے نو صاف کرن دی ضرورت پیندی سی دھوندے نہیں ساں اگ وچ سڑدے ساں میل سڑ جاندی سی تے کپڑے نو کچھ نہیں سی ہوندا کیونکہ آقا دے ہاتھ لگے سن آقا دے ہاتھ لگے سن ادھر انہاں بھائیاں نے لکھے جڑے سیدنا صدیق اکبر دی شان نو نہیں منتے وہی لکھتے ہیں کہ ایک مرتبہ سیدہ فاطمہ عرض کیتا پیارے آقا نو حضور دیکھو نا گھراں دے کام ذرا اوکھے ہوندے نے کوئی خادمہ مینوں دے دیو یا آپ میں بیٹی فاطمہ دیکھو خادمہ کی کرنی ہے جھاڑو پھیرنا میں بھی پھیر لینا بیٹی تو میری سنت سمجھ کے جھاڑو پھیر لے کر رہا معاملہ روٹیاں دا تے فاطمہ لیا میں تیرے نال آپ روٹیاں لوا دینا میرے آقا نے خود پیڑا لیا وہ طرح بنا کے تنور میں چلائی باقی روٹیاں پک گئیاں اتر بھی گئیاں کھادیاں بھی گئیاں مگر جو پیڑا بنا کے روٹی سرکار تنور چلائی اسی طرح ٹھنڈے دا ٹھنڈا آتا کافی دیر گزر گئی عرض کیتا اللہ دے پیارے حبیب پیارے ابا جان امام الانبیاء دیکھو نا باقی ساری روٹیاں پک بھی گئیاں اتر بھی گئیاں کھا بھی لئیاں مگر اے روٹی ٹھنڈی دی ٹھنڈی میں بیٹی فاطمہ اے تے دنیا دی اگ جڑی شہر رب دے نبی دا جسم لگ جائے جہنم دی اگ بھی نہیں جاڑ سکتی اس جسم دے اوتے اس سارے جسم نو ابو بکر چک کے ایڈیاں ایڈیاں بلندیاں چڑھتے رہے اس جسم تے اس جسم دا مقام تے شان ہی کچھ اور رتبہ ہی کچھ اور ہے غار دے وچ جدو پہنچے کنارے سرکار فاروق اعظم دے الفاظ سنا رہے ہیں واقعہ نہیں پورا پھر کافی لمبی بات ہے سرکار فاروق اعظم کی روایت ہے آپ فرماتے ہیں کہ جدو غار دے کنارے پہنچے تو سرکار ابو بکر اگے ود کے تو ساڈے نبی پاک نو قسم پا دیتی ابو بکر نے حضور تانوں قسم لگے غار وچ نہ جاؤ جے واللہ لا تدخلوا حضور اللہ کی قسم تسی غار وچ نہیں جانا حتی ادخل قبل پہلو میں جاواں گا تانوں قسم لگے جے غار وچ پہلو جاؤ تو پہلو میں جاواں گا کیوں فإن كان فيه شيء أصابني دونك اگر اس دے وچ کوئی تکلیف دے چیز ہوے او تکلیف مینوں دے وچ تانوں نہ دے میں جاواں گا تانوں قسم جے میں جاواں گا ابو بکر گئے صاف کیتا فواجد فی جانبہ سوکو بند ایک پاسے کھڈا سی فشق ازارہ چادر پھاڑی وسدھا بہی وہ کھڈا نو بند کیتا و باقی اسنان دو باقی رہ گئے فعل کاما ہمارے دلی ہے انہوں دونوں سوراخا چا دو میں پیر رکھ دیتا عرض کیتا او دخل یا رسول اللہ آقا آؤ تشریف لیا آؤ تشریف آقا تشریف لیا فلوجہ ابو بکر من الجہل اس سوراخ دے وچ سپ نے ڈنگ مارے ولم یتحرک مخافۃ ان ينتبه رسول اللہ ڈنگ وجیا پیڑ ہوئی تکلیف ہوئی مگر حرکت اس واسطے نہ کیتی کہ محبوب دے آرام سے خلل نہ آئے الفاظ نے لم یتحرک
لم یتحرک، حرکت نہیں کی تھی، لینتبہ النبی صلی اللہ علیہ وسلم آرام سے فل الناٹ فسقطت دموعہ علی وجہہ، حرکت نہ کی تھی لیکن اکھاں چ اتھرو ڈگے تے آقا دے رخ ودھا دے اوتے آئے، سرکار دے چہرے تے ابو بکر دے آنسواں دے قطرے ڈگے، آقا نے مبارک اکھاں کھول کے فرمایا مالک یا ابا بکر، ابو بکر کی ہویا ہی؟ مسلمانوں لفظ سنو، اور ایویں نہیں کوئی کسی نو یاد رکھدا، یہ تو بڑے بڑے آئے حکومت کر کے چلے گئے، نام و نشان بھی مٹ گیا، کون کسی نو یاد رکھدا ہے؟ صدیاں بیت گئی نے، زمانے بسر ہو گئے نے، کتنے سال آئے آ کے چلے گئے نے، اج بھی سرکار پہ یاراں دی عظمت دے جھنکے واجدے نے پہ، ایویں نہیں، سچے پیار سے سچیاں محبتاں اور فدا کر کے جو رفیق سفر بنیا، گھر بار فدا کر کے جو رفیق سفر بنیا، ارے ساری دنیا بول اٹھی یار غار بڑا سونا، ساری دنیا بول اٹھی یار غار بڑا، جنوں جنوں یارے گار سونا لگتا ہے وہ تے کہہ دے وہ نا ساری دنیا بول اٹھی یارے گار بڑا سونا، ساری دنیا بول اٹھی یارے گار بڑا، اور اپنی جان تو ود کیتی حفاظت نبی سرور دی، اپنی جان تو ود کیتی حفاظت نبی سرور، ایک جدو امتحان بنیا ہوئے جان دین دا ویلا ہوئے پھر پتہ چلتا ہے کنوں کے دینا پیارے، یارا دنیا دے اوتے وعدے کرنے دعوے کرنے جی مینوں فلانے نہ پیارے میں اپنی جان تے قربان کراں گا، مگر پتہ ادوں لگدا ہے جدوں ویلا بن جائے۔ وہ مثال لکھی ہے علماء نے، ایک مائی سی تے دی تھی سی کو ایک تے تھی نہ بڑا پیار بڑا ہی پیار، تھی بیمار ہو گئی تے ماں رو کے کہن لگی خدا دی بارگاہ تے اے اللہ جے میری تھی دی آئی ہے تے حصے دی مینوں آ جائے، اینوں رکھ لے، لطیفہ نہیں سنان لگا، ایک حقیقت وال اشارہ کرن لگا، ماں دعا کر دی یا اللہ میری تھی دے حصے دی مینوں آ جائے، جو کچھ شرارتی لڑکے ایک دو سنتے سن پے اور رات نو نا ڈراؤنی شکل بنا کے ویڑے چ آ گئے، ڈراؤنی جی آواز کٹی، مائی کہنے لگی تسی کون ہو؟ انہوں نے کہا سی ملک الموت ہے، ماں تو جو آندی سیں کہ میری دھی دی شدی مینوں آ جائے ہی تیری جان لینا آیا۔ وہ کہنے لگی دعاواں ضرور کیتی ہیں دنیا چاری واسطے، ویلا اپنا اپنا، وہ چار روپیے اس پاسے جو ویلا اپنا اپنا، دعاواں ضرور کیتی ہیں مگر ویلا ویلا اپنا اپنا، اپنی جان تو ود کیتی حفاظت نبی سرور دی، اپنی جان تو ود کیتی حفاظت نبی سرور دی، او محبوب دے جلویاں دا پہرےدار بڑا سونا، محبوب دے جلویاں دا پہرےدار بڑا، اے وہ سفر جدوں ابو بکر آقا دے نال جاندے نے، کدی دوڑ کے اگے ہو جاندے نے، کدی پیچھے ہو جاندے نے، کدی سجے کدی دوسرے پاسے۔ آقا نے پوچھا ابو بکر کی کرنا پیا، ایک پاسے چلدا کیوں نہیں، کدی سجے کدی اس پاسے، کدی اگے کدی پیچھے۔ عرض کیتا آقا میری جان صدقے جدوں مینوں خطرہ محسوس ہوندا ہے سجے پاسوں ادھر ہو جانا، مبادا کوئی تیر نہ آ جائے، میں جس پاسوں خطرہ محسوس ہوے ادھر دوڑ کے ہونا، آنے والا وار میرے تے ہوے، آنے والا وار میرے تے، اپنی جان تو ود کیتی حفاظت نبی سرور دی، محبوب دے جلویاں دا پہرےدار بڑا سو،
اس واسطے پھر میرے آقا نے اپنے صحابہ دے وچ ابو بکر دا رتبہ تے مقام کیویں بیان فرمایا، آؤ ذرا غور کرنا۔ ایک دن حضرت سیدنا عمر فاروق اعظم اور جناب ابو بکر صدیق جھگڑا ہو گیا، ناراضگی ہو گئی، بول دیا ایک جگہ تے رہندیا اونچ نیچ تے ہو جاندا ہے۔ حضرت ابو بکر کو سخت لفظ نکل گیا، آپ نے فرمایا یار عمر میں سخت لفظ بولے، مینوں معافی دے دے، معذرت کرنا۔ مگر حضرت عمر بھی جلال والے سن، انہاں معذرت قبول نہ کیتی، غصے نال اٹھ کے محفل چوں باہر آ گئے، اپنے گھر چلے گئے۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ اسی ویلے اٹھے، امام الانبیاء دی بارگاہ والا آ رہے نے، اور پھر سوچیا عمر نے سخت لفظ نہیں مینوں دہرائے جو میں لفظ بول لے نے، عمر نے میری معذرت بھی قبول نہیں کیتی، نہ جانے وے کھول کی ہوندا ہے۔ ابو بکر صدیق اس جدوں سرکار دی بارگاہ آوندے نے پہ کی ہویا، حضرت عمر اپنے گھر پہنچ کے خیال آیا اج نبی کریم دے یار یار نے مینوں سخت لفظ ایک وارا بولے تے کئی وارا میرے کو معذرت کیتی ہے، میں معافی نہ دے کے چنگا نہیں کیتا، اچھا میں جانا۔ اٹھے سرکار دے ابو بکر دے گھر گئے، پتہ چلیا ابو بکر امام الانبیاء دے گھر وال چلے گئے نے۔ حضرت عمر دے دوروں ویکھیا حضور نبی کریم دے قدماں ابو بکر صدیق بیٹھے نے، حضرت عمر نوں دوروں آندیاں ویکھیا تے سرکار دا چہرہ سرخ ہو گیا، سرکار دے چہرے تے جلال آ گیا، چہرہ سرخ ہو گیا۔ اور صحابہ فرماندے نے جدوں نبی کریم کسے تے ناراض ہوندے سن آپ دے رخسار اس طرح لال ہو جاندے سن جویں رخساراں تے سرخ اناراں دے دانے نچوڑے ہوئے نے، چہرہ سرخ ہو گیا۔ سرکار عمر نوں ویکھدے کہن لگے عمر ان اللہ بعثنی الیکم وقلتم کذبتا وقال ابو بکر صدقتا وواصانی بنفسہ ومالہ اتارکونی صاحبی۔ عمر یاد جے جدو میں آ کے کیا کہ میں اللہ کا نبی ہے سچا تو تسا مینوں کیا سی کہ تو جھوٹ بولنا، عمر یاد ہی میں کیا سی میں سچا نبی ہوں تو تسی نہیں سی منیا۔ ابو بکر منیا سی، ابو بکر اپنی جان میرے تو قربان کیتی، اپنا مال میرے راہ تے نشاور کیتا۔ اتارکونی صاحی اے میرا یار میرے کو چھڈانا چاہتے ہو، میرے یارے گار میں میرے تو جدا کرنا چاہتے ہو۔ ابو بکر ویکھ لیا نا کہ سرکار دا چہرہ سرخ ہے، ہاتھ جوڑ کے کہنے نے آقا واللہ انی کنت اظلم، حضور غلطی میری ہے، حضور اللہ دی قسم عمر دا گناہ نہیں، حضور جناب عمر بے قصور نے، واللہ انی کنت اظلم، غلطی میری ہے، آقا قصور میرا ہے، عمر دا نہیں، قصور میرا ہے۔ آپس کیسا تعلق ہے؟ سرکار نے ناراض ہوندیا ویکھیا تے شکایت اور نہیں لائی کہ حضور دیکھو عمر میں تے نہیں، آقا غلطی میری ہے، حضور اللہ دی قسم غلطی میری، عمر دی غلطی نہیں۔ تے سرکار سن نہیں رہے، سرکار جناب عمر تے ناراض، عمر تارکونی صاحبی، میرا وہ یار میرے کو چھڑا دیو گے، یہ خیال کر دے میں یار چھوڑ دینا گا۔ اس بات کیوں نہ کھا چارے یار نبی دے سونے، چارے یار نبی دے سونے، کوئی دسے نہ چارا ورگا، او نہ اس دھرتی پیدا کیتا، انہاں سونیا یاراں، انہاں سونیا یاراں ورگا، اعظم شان صدیق کی پوچھنے، اکو یار ہزاراں، اکو یار ہزاراں ورگا، اعظم شان صدیق کی پوچھنے، اکو یار ہزاراں۔ میرے آقا نے کنا پیار دیتا ہے، پھر کنا شرف بخشی ہے، کنا عظمت و شان رتبہ خدا دی بارگاہ چ ملے۔ او ابو بکر صدیق رضی اللہ عنہ سن آپ دیاں عظمتاں شاناں دیاں ایک گلاں سن کے اپنے سینے تے ٹھنڈ پاؤ، ایمان تازہ ہوے، سرور آ جائے، ایمان تے وجداری ہوے۔ سنن او ابو بکر غار دے وچ کافی لمحات ہے، کافی وقت گزاریا، عرض کیتا آقا پیاس لگی، پیاس لگی۔ آپ نے فرمایا ابو بکر پیاس لگی ہے، فذهب الى صدر الغار، غار دے وچے وچ ترے جاؤ تے غار دے سینے چ، صدر دا معنی سینہ بھی،
چلے جو درمیان جا کے غار چ پانی پیو. حیران کن سوال اور حیران کن جواب کہ بلا ایسا پرانیاں غاراں دے وچ پانی. آقا پیاس لگی، فرمایا جاؤ جا کے پی لو. ابو بکر گئے، جا کے پانی پیتا واپس آئے. آقا ابو بکر پانی پیتا ہے حضور؟ ہاں. فرمایا کیسا سی؟ عرض کیتا اب یازو من اللبن، حضور دودھ نالوں چٹا سی، والحم من العسل، اور شہد نالوں میٹھا سی. پہاڑاں دیاں پرانیاں سرنگاں دے وچ یہو جا پانی کتھوں؟ دودھ نالوں چٹا تے شہد نالوں میٹھا. عرض کیتا آقا بڑا مزیدار پانی. ابو بکر تو سوچدا تے ہوے گا پانی کتھوں آیا ہے؟ آقا یہ تے یقینی بات ہے، میں تے حیران ہون ڈیا یہو جا پانی کتھوں آیا ہے. فرمایا واقعی یہ پانی دنیا دا نہیں. آقا پھر کتھوں آیا ہے؟ میں تو جدوں مینوں اپنے موڈیاں تے چک کے تے چڑھائی چڑھن ڈیا سا نا، اے اللہ دی عظیم امانت نو چک کے جدوں چڑھائی چڑھدا سا نا پیا، تے رب کریم نے اس فرشتے نو فرمایا جی دی ڈیوٹی جنت دیاں نہراں اٹھے وے. فرمایا فرشتے میرے محبوب نو ابو بکر موڈے تے چک کے چڑھائیاں چڑھدا پیا، اونوں ترے لگنی ہے، پیاس لگنی ہے، تے اے جڑی جنت وچ نہر چلدی ہے نا دودھ دی، ٹھنڈے میٹھے دودھ دی، اے مشروب، اے نہر دا کنیکشن، اے دا رابطہ غار ثور نال جوڑ دے. اے چلے گی جنت وچ ہی مگر اے دا فیض غار ثور تک جائے گا. ابو بکر واسطے جنت دیاں نہراں دا فیض غار ثور تک پہنچدا پیا. اپنے آقا تو جان قربان کرنے والے ابو بکر نو کی رتبے تے مقام تے کی فیض. کتے آقا کولو دودھ پیندے نے پے، کتے آقا کولو جنت دا فیض حاصل کردے نے پے، اور کتے غار ثور دے وچ آقا دے تھوک مبارک دیاں لابے دہن دیاں برکتاں حاصل کردے نے. صحابی سی نا، صحابی سی، انہوں پتا سی کہ امام الانبیاء دی ہر چیز برکت والی، تھوک مبارک وہ اپنے جیسا نہیں سن نہ سمجھتے. اج کل دی توحید ہوندی تو کہندے اللہ تو علاوہ تے کوئی مشکل حل کر سکدا ہی، تے اے تھوک تے تھوک بھی تے پھر پلید شاہ ہوندی ہے نا. پلید تو مراد بندہ انہوں کراہت کردا ہے، نا پسند کردا ہے. اگر کسی دے کھانے وچ کوئی تھوک دے تے سچی دسو کھانا کھائے گا؟ بھاویں میاں بیوی کیوں نہ ہون، وہ بیوی اس کھانے نو چھوڑ دے گی. سارے زمانے کے رشتہ تو قرب والا رشتہ ہے مگر اس کھانے نو نہ پسند کرے گی. مگر صحابہ نو پتا سی امام الانبیاء دا لاوے دا تھوک مبارک ہے. آقا کو مدد لے رہے نے تکلیف دور کرانے وچ، پیاس دور کرانے وچ. پتا سی نا تے دنیا نو دس دے دیتا کہ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے. ارے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا، پھر نہ مانیں گے قیامت میں اگر. جڑا اس پیارے آقا دی مدد تے برکت منے انہوں برکت ملدی ہے. کچھ لوگ سن انہاں کیا کہ اللہ دے نبیاں دی کوئی برکت نہیں، کوئی مدد نہیں. وہ جنگ شروع ہو گئی عراق تے امریکہ دی. وہ پھر وہی لوگ جڑے آندے سن نا اللہ تو علاوہ دے محبوباں دی مدد حرام ہے، انہاں پھر چوڑیاں کول تے کافراں کول مدد منگی کہ ساڈی مدد کرو. تے رب بھی جڑا حکم الحاکمین ہے انہیں فرمایا لوکو میرے پیارے محبوب جدی مدد ابو بکر منے، عمر منے، عثمان منگے، جدی برکت تے مدد نو ولی تسلیم کرے، تسی کلمہ پڑھ کے میرے نبی دی مشکل کشائی دا انکار کرو. جے تانوں چوڑیاں دے درد بکاری نہ بنا تے رب نہ آکھیو. کافران کے بوئے کے ہاتھ پھیلاؤ گے زمانہ دیکھے گا تو ہی لمبردار امریکہ دے کے ہاتھ پھیلا کے مدد مانگ دینے پہ. دنیا اپنی آنکھاں نہ دیکھے رب دے نبیوں دی مدد کا انکار کرنے والے فرانس، برطانیہ تے یورپی ممالک دے کولوں ہاتھ پھیلا کے بھیک مانگ رہے نے مدد کیتی جائے، مدد کیتی جائے. جبکہ آقا دے غلام تے آقا کوئی مدد ہر قدم. کسی دی آنکھ نکل جاندی ہے تے ہاتھ تیرا آقا آنکھ نکل گئی تے آقا نے پوری زندگی اس طرح سی جویں آنکھ نکلی کو نہیں. ہاں جی حضرت سلمہ بن اکوا دی پنڈلی جڑی ہے پنڈلی
ایسا زخم آیا لوگ کہنے لگے نے بچنا ہی نہیں. میرے آقا نے اسی ویلے لاوے دہن لا کے درد ساری دور کر دی تھی. کسی نے کوئی ابو ہریرہ آندے نے سرکار دی بارگاہ جا کے عرض کیتا حضور انی آسمع منک حدیثا کثیرا فانسا. حضور بڑیاں گلاں سننا تہاڈیاں سن کے یاد نہیں رہندیاں بھول جانا دماغی مریض ہاں. آپ نے یہ نہیں فرمایا جے تو دماغی مریض ہے تے باداماں دیاں گریاں کھا بادام روغن سر چ مال. نہیں آپ نے نہیں فرمایا. پتا سی نا میرا صحابی میرے کو مدد لین آیا ہے مشکل کشائی کرنا ہے. ابو ہریرہ وہ بسدرے جا کا چادر بچھا چادر بچھائی. میرے آقا نے اس طرح فضا دے وچوں اس طرح خلا جو 2 بک بھر کے چادر چ پائے لے چک لے جا چک لے. جی وہ ذہن ہوں سچی بات جی اج کل لوگ تعارف کراندے نے بھولی بھالی عوام دے وچ آقا دا وہ ذہن ہوں کہ ابو ہریرہ دے حضور تساں فضا دے وچوں 2 خالی بک سٹے نے شاید نظر کو نہیں تے سمیٹا کنوں تے چکا کنوں. وہ صحابی سی انہوں پتا سی کہ جو کچھ سانو نظر نہیں آتا وہ آقا نو نظر ہے. اتنے امتی ہو کے آندا جو مینو نہیں دستا نبی نو بھی نہیں دستا. آندا جی میری اکھ نہیں ہے جو اتنے کچھ نہیں دستا. اللہ دے بندے تے صحابہ کہہ رہے ہیں کہ جو سانو نظر نہیں آتا ساڈے آقا نو نظر ہے. تو آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. آج لے ان کی پناہ آج مدد مانگ باواں دے بلاندا کھو. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. ارے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. پھر نہ مانیں گے قیامت میں اگر مان. اگر رب تو علاوہ دے بندیاں دی مدد حرام ہوئے. ایک اشارہ کرنا 5ویں پارے وچ آیت ہے جدوں مکے وچ مسلمان مظلوم مشرکاں تے کافراں دے ظلم و ستم وچ پیچھے گئے نا تے مسلماناں نے خدا دی بارگاہ دعا کیتی تے رب فرماندا ہے وما لکم او مسلمانوں او مدینے والےو. اللہ تعالیٰ اپنے حبیب تے اپنے حبیب دے غلاماں نوں فرماندا ہے او تانوں کی ہویا ہے تسی کیوں نہیں لڑدے انہاں واسطے تسی کیوں نہیں انہاں واسطے میدان چ نکلدے جڑے میرے کولوں مددگار منگدے نے پے. جڑے میرے کولوں مدد نہیں کی منگدے نے مددگار. وجعل لنا من لدنک ولیا. اے اللہ تو اپنی طرفوں سانو ولی دے و نصیرا. اے اللہ اپنی طرفوں کوئی مددگار دے. مکے دے مظلوم مسلمانوں نے مدد نہیں منگی مددگار منگیا. رب کول کی منگیا بول رب کول کی منگیا. اچھا یہ دسنا مکے وچ جڑے مسلمانوں تے ظلم کرتے سن کون سن مشرک سن نا بولو کون سن. تو یار مشرکاں دے سامنے مشرکاں دے ظلم دے وچ پیچھنے والے کیا انہوں نے بھی پتہ نہ چلیا توحید دی عظمت کی. وہ جڑے ظلم مشرکاں دے سارے نے جنہوں نے سزا اس وجہ تو میرے کے شرک چھوڑ دیتے آسان تو وہ رب کولوں مدد نہیں منگدے مددگار منگدے نے. کی منگدے نے مددگار. تو جدو وہ مددگار رب نے اپنے حبیب دی شکل سے دیتا فاتح مکہ بن کے آقا آئے تو پھر یہ کہنا جائز نہ کہ آقا نے مدد کی تھی. انہوں مددگار منگیا مدد نہیں منگی. قرآن تو ثابت کرنے مکے دے مظلوماں نے رب کو مدد نہیں مددگار منگیا سی. کی منگیا سی مددگار. تو آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. ارے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان. اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی. اے کہنے والے کہ ساڈے تے کوئی احسان نہیں نبی پاک دا. اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی. ارے ظالموں کلمہ پڑھانے کا بھی احسان کیا. ظالموں بھی احسان بھول گئے. کلمہ پڑھانے انہیں احسان مان لو.
اس صحابہ نے پوچھا نبی پاک دا نام بھی محسن ہے، آپ دا نام بھی مشکل کشا ہے، نبی نے مشکل کشا کہنا شرک لوگ کہندے نے صحابہ تے نبی پاک دے نام تو بھی مشکل حل کراندے رہے نے۔ حضرت عقبہ بن نافع ایک جنگ تو واپس آ رہے نے، نال کافی سارے دوست نے، ایک جگہ جنگل پسند آ گیا، وادی بڑی پسند آ گئی، ٹھنڈے چشمے سن اور بڑی اچھی تے فضا آب و ہوا ماحول دل نوں لگیا۔ ساتھیوں نے مشورہ کیتا اتنے شہر آباد کر لیے، جنگ دے دن نے شاید مدینے جاواں گے پھر جلدی واپس آنا پے تے دور آئے ہاں تے افریقہ دی سرزمین ہے اتنے ڈیرا لا لینے، ایک نے کیا ڈیرا تے لا لیے، اینے سارے درندے، آ شیر، آ چیتے، آ سپ خطرناک درندے نے، اتنے کیویں رہواں گے؟ عقبہ بن نافع کھڑے ہو گئے، کنا چنگلیاں پا کے کہنے لگے او جنگل تے جانورو، اتنے رسول اللہ دے غلاماں نے آبادی کرنی ہے، ڈیرا لانا ہے، خطرناک درندے جنگل خالی کر دیو۔ خدا دی قسم ہر قسم کے ذہن زد تو بالا کر ہو کے سوچو اور کلمہ پڑھ کے اپنے نبی دی عظمت کا انکار کر کے بدبختی حاصل کرنے دی بجائے اعلان کرو، تسلیم کرنا پڑے گا کہ ساڈے آقا دا نام بھی مشکل کشا۔ صحابہ نے اپنی اکھاں نہ ویکھیا شیر اپنے بچیاں لے کے کوئی ادھر دوڑدا پیا، سپ اپنے سپورے لے کے کوئی ادھر دوڑدا پیا، جن خطرناک درندے جانور سب جنگل خالی کر گئے، دوبارہ اتنے مڑ کے آئے ہی نہیں، دوبارہ مڑ کے آئے ہی نہیں۔ ادھر اسکندریہ دا محاصرہ کیتا کہ لے رومی عیسائی افسر نے تانا دیتا او مسلمانوں پرانیاں زنگ آلودہ نعمت تہاڈیاں تلواراں تساں کی لڑنا ہے تے اتھوں اپنے بچیاں نو یتیم کرا کے ایتھے کچے جاؤ گے، بچے تہاڈے یتیم ہو جان گے تے جاؤ اسی تانوں آن جان دا خرچہ دے دینے ہاں۔ ابن حسنہ کہن لگے رومی افسر طاقت اینا مان نہ کر، رسول اللہ دے نہ غلاماں چجے بھی ایسے بندے آنی جے انہاں اٹھ کے تیرے قلعے نو حکم دے دیتا تیرے قلعے نے زمین چ دلس جانا تو تساں نے ساڈے وانگو ننگی زمین تے رہ جان۔ خدا دی قسم اتنی بات کر کے میرے آقا دے صحابی ابن حسنہ، پتہ ابن حسنہ کون صحابی نے؟ او صحابی نے ایک دن مسجد نبوی شریف دے وچ بیٹھیاں ایک بندہ آیا، انہیں ساڈے آقا نو سوال کیتا حضور مینوں قمیض دیو، آقا نے اپنی گل والی قمیض لا کے انہوں دے دیتی۔ پھر تھوڑی دیر تو بعد میرے آقا نو مسجد چوں باہر جانا پیا، آپ دا ننگا پنڈا سی، حضرت شرابیل ابن حسنہ عرض کیتا حضور تسی میری قمیض لے لو، اپنی قمیض آقا نو پوا دیتی تے خود ننگے پنڈے گھر آ کے بہ گئے۔ ابن حسنہ دی پھوپھی آئی کہنے لگی ابن حسنہ وے مسجد وچ جماعت ہون دی ہے، جماعت دی آواز میں کناں نہ سننی پئی تے تو گھر بیٹھا ہے، تو گھر بیٹھا ہے؟ عرض کیتا پھوپھو جی اس واسطے میری قمیض رسول اللہ پائی ہے تے جے ہن میں ننگے پنڈے گیا تے لوکاں کہنا ابن حسنہ قمیض دے کے ننگے پنڈے تاں ترا پھردا لوکاں نوں پتہ لگے میں قمیض دتی نبی پاک، میں نے انہاں دے کہے نوں نظر ہی نہ آواں جب تک میرا پنڈا کجیا نہ جائے۔ ابن حسنہ او اسکندریہ شہر دے قلعے دے کول کھلو کہنے لگے او رومی افسر اوے مان نہ کری ہوئے، اس لشکر وچ رب دے حبیب دے ایسے ایسے غلام ہے نہیں، جے انہاں تیرے قلعے نوں واکھیا تے تیرا قلعہ زمین چ غائب ہو جانا ہی۔ اینی گل کر کے سچی مچی ابن حسنہ نے اسرا اللہ اکبر اللہ دی وحدانیت دا اور اللہ دی بڑائی دا ذکر کر کے ہاتھ دا اشارہ کیتا، اسکندریہ دا سارا مضبوط قلعہ زمین چ دلس گیا، قلعہ زمین۔ اچھا معاملہ ہے اللہ اکبر، عجب معاملہ ہے، چاہے تو اشاروں سے اپنے، چاہیں تو اشاروں سے اپنے، آنکھوں نہ چاہیں تو اشاروں سے اپنے، کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، یہ شان ہے خدمت گاروں، سردار کا عالم کیا ہوگا، یہ شان ہے خدمت گاروں،
اصل چ لوگ غور نہیں کرتے. یہ ضرور کہہ دیں دیکھو جی سلیمان علیہ السلام جے منگا سکتے ہوں تخت اپنے غلام نو کیوں آخیا چلے ہو یہ تو دنیا نو دسنا ہے. وہ جی نوکر چاکر جی غلام بہ کے ایڈی دور ویک سکتے ہیں تصرف کر سکتے ہیں اس آقا تے نکتہ چینی نہ کرو بلکہ اس نقطے تے غور کر لو. چاند ہے تو اشاروں سے اپنے چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا یہ شان ہے خدمت گار. وہ خدمتگار میرے رب نے کنا عظمت و شان رتبے عطا فرمائے. انہاں غلاماں دی شان سمجھے جاؤ آقا دا مقام خود سمجھ آندا جائے گا. ایک فرشتے نے شجرے طوبہ دے تھلے کھلو کے سوال کیتا رب العالمین تیری بارگاہ ایک سوال ہے جے پورا کر لیں تے حکم ہویا بول کی چاہنے. عرض کیتا مینوں 1000 سال موقع دیتا جائے 1000 فرشتے دے مینوں ہور پر دتے جان 1000 فرشتے دی طاقت دے کے 1000 سال مینوں اڈن دا موقع دیتا جائے میں تیری ساری جنت پھر لواں. رب العالمین میں ساری جنت کا احاطہ کر کے دیکھ لواں جنت کڈی وڈی ہے. اس فرشتے نوں موقع مل گیا مہلت مل گئی 1000 فرشتے دے پر بھی مل گئے اور طاقت بھی مل گئی اور پورا 1000 سال اڈیا تھک کے ڈگ پیا. وہ جڑے پر لے ہوئے سن مانگ وے وہ بھی چڑھ گئے. پھر عرض کیتا رب العالمین 1000 سال اڈیا وا مگر تیری جنت اجے ساری نہیں ویکھی گئی. ایک بار پھر موقع دے پھر 1000 فرشتے دے پر ملے پھر 1000 فرشتے دی طاقت ملی پھر 1000 سال اڈیا پھر 1000 سال پورا ہویا تھک کے ڈگیا جنت کا سرا نظر نہ آیا جنت کا احاطہ نہ کر سکیا. پھر تیسری مرتبہ سوال کیتا پھر اڈیا پھر 1000 سال لنگ گیا جنت کا پھر بھی احاطہ نہ ہو سکیا. تو بدرخت دے تھلے بہ کے فرشتہ رون لگ پیا رون لگ پیا. ایک حور کولوں آ گئی حور نے آ کے کیا فرشتے تو کیوں رونا ہے یہ رون والی جگہ نہیں یہ تو خوشیاں دا مقام ہے یہ تو خوش ہونے والی جگہ رونا کیوں ہے. وہ نکا رونا تاوا منہ منگ کے 3 موقع لینے 3 مرتبہ 1000 فرشتے دی طاقت لئیے 1000 فرشتے دے پر لے کے اڈیا وا مگر ساری جنت ویکھ نہیں سکیا. اس حور نے کیا فرشتے انج سوال نہ کر اے نہ پوچھ کے میں جنت ساری پھر سکنا کہ نہیں رب کولوں میں تینوں دسنی ہے کی پوچھ. وہ فرشتے نے کیا کی پوچھا حور نے کہا رب کولوں انج پوچھ کہ اے اللہ اے رب العالمین چل میں اے گل چھڈی کہ ساری جنت کڈی کوے میں نہیں پھردا صرف مینوں اینا دس دے میں جنت دی سیر کیتی کنی کوے 3000. تمہیں پتہ ہے فرشتہ کڈی چھتی برباد کر دے فرشتے دی پرواز ایک آن وچ مشرق و مغرب وچ جتوں سورج چڑھ جانا تے جتھے ڈوبدا فرشتہ ایک آن وچ پہنچ جاندا ایک آن وچ تے او جڑا ایک آن وچ پہنچ جانا او ایک پھر ہور 1000 دی طاقت لے کے اڈیا. اے اللہ میں کڈی کو پرواز کر چکیا تے جواب ملیا فرشتے جنت وچ جیڑا حصہ ابو بکر دے حصے ہونا نا او دے 10,000 جز کیتے جان تے تو ایک جز دی سیر کیتی. ابو بکر دے جنتی حصے دے 10,000 جز کیتے جان تے تو ایک جز دی سیر کر سکے. کی مقام ہے میرے آقا دے پیارے یاراں کی رتبہ اور کی شان ہے پیارے آقا دے پیارے یار. یہ آقا تو اپنی جان اپنی خوشیاں ہر چیز تلی طرح کے قربان کیتی ہے تے اللہ رسول دی بارگاہ چ فیض کنا ملیا اے انشاءاللہ عظمت و شان والا بقیہ مضمون جڑا ہے اگلے جمعے بیان ہوے گا. واخر دعوانا رب العالمین.